कोई पूछे मेरे तो तवज्जो के क्या बेजुबान है दर्दी दिल के तम अर्ज कर सके क्या बेजुबान अली तो अली दी अम्मा अली रहन गई सारे नारा मारे जे हैदरी अगर कोई पूछे मेरे तो सही दसे एक किताब जमा है दर्दी लहर गई सैन गैन का बीच बंदे कठे हो के पाक रसूल दे बुवे दे आए न या रसूल अल्लाह यारा रजब दी मखदूमा काबिच ने दस सकदे हो क्यों गए फरमे दिलाओ मेरे नाल बंदियां नु लै के पाक इमरान दे बुवे ते आए बुवे इको सी जिदे ते टुर के मोहम्मद आओ और कायनात इसको है सी बुआ जिदे ते टुर के मोहम्मद आओ इको ही बुआ सी आए हाय आके फरमे दे चाचा ए लोग पे पूछ दे आ लोग दस सकदे हो क्यों गए मुस्कुरा के फरमे दे मोहम्मद बचड़ा अपनी जिंदगी च जड़ी मैं तेरी मदद कर सकदा हम मैं कीती हुन मैं टुर जावना मेरे जावन तो बाद भी तो तुहानू मदद दी लोड़ है सरकार में दिल में कर सजदा ही मजरे तेरी मदद की थी सुन गाल बचला मेरा मेरे बाद तेरी मैं कर सजदा ही मजरे तेरी मदद की थी सुन गाल बचला मेरा मेरे बाद तेरे मदद की ते बिन ते असद रब दे कोलो मेरा ख्याल है के शेर जली लहन गई एक सलवात मुर्शिद दादी दी रात ते बुलंद आवाज ना पढ़ो सारे जमाना देखेगा आना है दर्दा है ना जमाना देखेगा आना है दर्दा मेरे बात किने बोलना आलम पट्टी से तशरीफ फरमाने के नहीं लंगर कर रहे हैं जमाना देखेगा जी नहीं नहीं मैं अगले साल तक पढ़ता रहा जमाना देखेगा नारायण मारी जिम्मे तुसा मारे
پیچھے باوے بھی کلوتے نے، میں معافی چاہنا آپ پیچھے کلو نے، میں نہیں کدی آگے اگے کلونا تو اوکھا ہے نا جی. ماتمی بھی نے مولا حسین بادشاہ دے سنگت پاوے، میں کراچی ہوں وہاں سنگت نہ ٹر جانا ہے. پیچھے تھوڑا جا تھکے نے تے اصل نو بیان دے نے یار جگراتا ہے بھگوان دا کٹیا کرو ہیران لے کے رسول اللہ کعبے تو باہر آئے نا بناوے گا خود کعبہ رستہ حیدر دا جلے بھران لے کے جو کعبے تو باہر آئے مکے والے پوچھے یا رسول اللہ بچہ اپنے گھر آوے کسی نہ کسی تے شکل ہوندی ہے پتر عمران دا ہے رحمان دے گھر علی دا چہرہ کی ہو جائے پوچھے آ جا لوگ نے ان چہرہ ہے کہہ دے فرما دسدا سلور سب نو دسایا سلور سب نو دسایا خدا والا چہرہ چہرہ سلوات پڑھ لو چی آواز میں سارے دل سخت ہوگا نا انہوں نے اتنے آن تو پہلو پہلو اچھا جی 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 تھوڑی دل آؤ کلو آؤ تھوڑے انتظار مولوی آدھے نماز علی دا نام نچا شالا ٹرالے تھلے آوے میں کوئی بحث نہیں کرنی کیونکہ بھائی انہیں جو گئی نہیں ٹھیک ہے نا بحث ایسی کیوں کریے مگر ایک نکا جا سوال ہے میرا وہ جواب جا دے رولا مک جائے گا مرن تو بعد نہ تیرے کول کوئی کتاب نہ میرے کول نہ کو ملا تین دس والا میرے مٹی پہن تو بعد آپ وہ جانے تے اسی جانیے ٹھیک ہے نا تو بھائی من تے نہ من پاویں پڑھ تے پاویں نہ پڑھ سانو کی مگر نکا جا ایک میرا سوال ہے یہ جواب ضرور دے شرم لا جاؤ میرا کی پہلا ہے دے میرا کیا خدا والا بہرا بہرا کائنات چ میرے مرشد دا ہمسر بنایا ہی نہیں اللہ وہ سکتا ہی نہیں آ جڑے مشرک مشرک آندے نے نا اینا ہوئے اللہ ویکھیا ہے تو مشرک تا یہی ہوندا نا بندہ بھی اللہ ویکھیا ہے تے تاں پہ اللہ ورگا آندے نے او تے نہ تو ویکھیا تے نہ میں ویکھیا صفات میرے مرشد علی چ نظر آئیاں
کائنات کوئی بھی بندہ میرے مرشد کی جتی نو نہیں رل سکتا، مگر اس بات میں بردیا کہ میں مرشد علی تو ایک وڈی ہستی کا ذکر کر لگا، رات نہیں گئے شرم لا جاؤ ایک جگہ ویرل وی سرور اللہ دا مظہر علی مولا حیدر علی تو بھی افضل بابا ہے در در آئے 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 پاک رسول دی حدیث من زار الحسین فقط زارنی ومن زارنی فقط زار اللہ، جن نے حسین دی زیارت کیتی انہیں میری زیارت کیتی اور جس میری زیارت کیتی انہیں اللہ دی زیارت، بولو تو صحیح ٹھیک ہے نا؟ ایک اور حدیث زواری حسین تے، رسول اللہ فرماندے جلا ایک دفعہ کربلا دی زواری کرے 70,000 حج قبول دا سوال، ساری زندگی حجا کردا رہو نماز پڑھدا رہو یقین نہیں تینوں قبول ہے یا نہیں کہ ہے یقین نہیں نا، زواری حسین تے مور لگ گئی، رسول اللہ مور لا دیتی جڑا اے زواری کرے 70,000 قبول حجا دا سوال، اور آپ حجا نہیں رسول فرما دے وہ حجا جنہ چ میں بھی تھوڑے نال شامل، ایک منٹ دی ایک گل کر کے قصیدے دا ایک شعر پڑھا تے میں قبلہ نو ٹائم دیا، مدینے چ ایک بچہ پیدا ہویا اودی ماں مومنہ سی پیو لانتی سی، ماں کے بچہ حلال دے پیو نہ منے، دو مجھے لائی ہوگی گل طلاق تے آگی ہو دی بیوی آکھیا مرے طلاق نہ دے او تو پوچھنے ہیں جتھو میں مانگ کے لے آئے، پتر نو چاہ کے رسول اللہ دے دربار چاہے آ کے مسئلہ پیش کیتا، اجے پاک رسول بولے نہیں جے دربار جو حسین ابن علی داخل ہوئے، پاک رسول فرمایا حسین جی نانا اس بچے دی ماں دی یہ بچہ حلال دا پیو نہیں مانتا، میرے خیال نہ پہلے تھا حسین بادشاہ کے آنا ہے دا پیو ہی نہیں حلال تھا، تو ساتھ سونا بچہ حلال دا یا نہیں، حسین بچے دے پاسے ٹورے سبحان اللہ بچہ ماں دی جھولی چ تڑ پیا نزدیک آئے اس جھولی چ اٹھائے کہ قدمہ تے ہاتھ رکھے تہاڈی عزت دی قسم بچے نو چاہ کے متھا چم کے حسین آندے نے اصل حلال دا ہے میری زواری صرف حلال دا ہی کر سکدا، سبحان اللہ سبحان اللہ، میرے مولا دی زواری جس کی تھی کواری او کعبے دے آہچے نو کی جار دے، حالانکہ میں ترے حدیثاں پڑھیاں نے مینو پاک شبیر دے ذکر دی قسمیں کربلا ہو جگہ جتے کعبہ بھی حج کر دے تے کعبے آرے بھی کر دے، جی گل ہے نا، میرے مولا دی زواری جس کی دی کے بارے کعبے دے آہ جائے جان دے دل دی میرا ہی موالا جن بندے نوہے خندق دا میدان پہ نسلا کتا، عمر ابن عبدالبتی اللہ لعنت کرے مولا دی قسمیں اوہی جے بے نسلا کتا جڑا سیدان دے موہے دے پاؤں کے، او تو بڑا کتا میں بھی کھی
پاک رسول دے خیمے چنے دا مار کے آدا محمد اور کوئی نہیں تے آپ آ جا. اس ویلے پاک رسول فرمایا ہے کہ جڑا کتے دی زبان نو بند کرے وہ اٹھیا جڑا ازل تو حق دا مدد دا. علی فرمے دل میں جاواں ہس کے رسول اللہ فرمایا یا علی اگے ہور کدی گیا اج وی تساں تکلیف کر. اس ویلے میرے مرشد دی ظاہری زندگی 24-25 سال چڑھتی جوانی کتا ویکیا تے محمد میرے مقابلے چ بچے نو بھیج دتا ہی کسے جوان نو بھیجے گا. مرشد علی دے پاسے ویکیا دین میرے تو بچ رہی تے ٹر جو سچی گل دسا دیوا میرے تو بچ رہی تے ٹر جو سچی گل دسا دیوا ملک میرے سامنے آ گیا میں تینوں سمجھا دیوا میرا پتل کسی تیرے پچھلے بس ایک یا ڈیڑ بار تاکہ سائیاں دے مات وچ وی چلو میرا حصہ ہو جائے زیادہ دیر نہیں جی آخیا کہ نہیں پڑھنا ایک یا ڈیڑ بند پڑھ کے سلام کرن لگا تاکہ کسی کا ایک قتل بھی ڈگ پیا میری نسلوں کو بخشا مل کافی زہرا چند مٹیاں تے بہ کے رونا بے شک جی قبول نہیں تو پھر پتہ نہیں کی قبول ہے مجلسہ پہلے قبول ہوتی نے پھر پوڑیاں تا وچتی نے کہ پہلے قبول ہوتی ہیں. مولا منظور فرمان ساڈا مسکینہ دا ہونا پانی آن کا کرایا خرچہ خراجات زہرا چند بس ایک ہی اگر پاک تے دعا لتا دین تو لتا زین تو بل بازو دے جھک جلیا اے علم نشان عباس دی سین نیو ویلے کتے خیمیا اعلان مخدومہ کیتا ہے خیر کربلا دے میدان دو ہستیاں بازواں دی مجبوری تو لتی پہلی ہستی سخی عباس بازو نال کوئی نہ دوجی ہستی یارہ محرم علی دی تھی او کھلے اٹھ تو گرا دلاش دے انج لتھی جویں عباس زین تو لتھا ہاتھ جو پسے گردن بدھے لتھا زین تو بن بازو آدھے تے جھک جلیا اے علم نشان عباس دی سین ویلے کیتے خیمیاں وچ ٹیلا خود نگران میرا لہگی ہے برکا زین تو میری قید دا ہن ہو گئے میرے سیدی مجلس پاس ختم وعدے دے مطابق دو مصرے ایک بند دے ہور پڑھ کے سلام پیا کرنا جڑے بھرا دے آسرے تے وطن تو زینب جیاں بہنا لے کے ٹری تہاڈے تو پچھنا سوکھا آیا غازی دی لاش دے تیرے پاک ہنجواں دی قسم نہیں ڈگدا ڈھاندا مٹیاں چرلدا زہرا دچ آخری ویلے غازی دے دل چ کی اے ایو میں دس کے ممبر چھڑے دا پیا آ کے غازی دی حالت کیڑی ڈٹھی گرز دی وجہ تو سر دو ٹکڑے دوے بازو قلم اکو آکھی چ ترے تیر لگے ہوئے گھبرا تو نہیں گیا نا
اے بھرا دی جھولی سر سر جھولی چ رکھیا میں صدقے دا حسین اک تیر چھکیا ول دوجا ول تریجا تڑپیا عباس سیدنا غازی زخم دی تکلیف ہوئی آواز آئیے نہیں مولا تڑپیا کیوں ہوئے غازی آدم میرے کول نہ بو راج خیمے جلدی ہنی کلیا زہرا جائیا ہائے ہائے ہنی باؤنڈریا ہویا فوجا تو تیریا بھینا دے بھریا